السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ بڑے دناں بعد تہاڈے نال ڈائریکٹ خطاب ہو رہیا وے میرا۔ اج اسیں آئے آں فارم ہاؤس تے، جیہڑی اپنے سسٹر دے اسیں سمجھو پنڈ وچ آئے آں تے اوتھے اوہناں دے آ کے زمیناں تے اسیں چکر لان واسطے آئے آں۔ ایہہ دیکھو جی، قدرتی ماحول دیکھو، نال ککڑیاں، دیسی ککڑیاں بڑے عرصے بعد نظر آئیاں نیں۔ ورنہ فارمی مرغیاں دا ہی اج کل دور اے، لیکن دیسی مرغیاں وی رکھیاں ہوئیاں نیں۔ کہ ویڈیو بنا۔ ایہہ دیکھو بھئی، چوڑیاں پائیاں نیں، ایتھے تک چوڑیاں نیں۔ اس کو کیا کہتے ہیں؟ اس کا نام کیا ہے؟ روپا۔ روپا؟ روپا پایا، روپا پایا، روپا پایا۔ بھئی، ایہہ دیکھ لو کنیاں زبردست چوڑیاں نیں۔ اور یہ چپل ہاتھ میں کیوں پکڑی؟ اچھا، اچھا، پاؤں میں چوٹ لگ گئی ہے۔ او ہو ہو۔ اچھا، چپل پہنی نہیں جا رہی، پاؤں میں چوٹ لگی۔ چلو، ٹھیک ہے۔ اس طرف امب دے باغ نیں اور ایہناں نوں پانی لگیا ہویا وے، کیونکہ ایتھے واری تے پانی لگدا وے زمیناں نوں، کہ جس دن تہاڈی واری ہوندی اے، فیر واری واری سارے زمیناں تے پانی آندا وے، تے پانی دی واری سی۔ تے ایہہ دیکھو، ایہہ کھالا کہندے نیں ایہنوں، کھالیاں دے تھرو پانی آندا وے۔ ایہہ دیکھو، کھالے وچوں پانی آ رہیا تے زمیناں نوں پانی پیا لگدا وے۔ تے امب دے پرانے بوٹے نیں، دیکھو کنے بڑے بڑے درخت نیں اور ایہناں نوں پانی لگیا ہویا وے۔ تے فیر سیزن تے ایہناں تے فیر ظاہر اے امب لگنے ہی لگنے نیں، پر ایہہ درختاں دی وی بڑی حفاظت کیتی جاندی اے۔ جے ایہناں نوں پانی نہ دتا جاوے، ایہناں دی حفاظت نہ کیتی جاوے، تے پھل نہیں لگدا۔ تے اس توں بڑی محنت کیتی جاندی اے۔ اور تسی دیکھو، میں تہانوں زوم کر کے دکھانی آں، اوتھے میں جا تے نہیں سکدی آں، لیکن درخت دیکھو، کنیاں دیاں شاخاں نیں اور کنا پھیلیا ہویا، کنا پرانا درخت اے۔ تے ہر پاسے ایہدے بالکل اک نقش و نگار بڑے نیں خوبصورت جیہے، جیویں کوئی پینٹنگ کیتی ہوئی اے، حالانکہ حقیقت وچ ایہہ بہت ہی بڑے بڑے درخت نیں امب دے، خاصے بڑے بڑے پودے نیں۔ اس طرف وی لوک اپنے روزگار دے لگے ہوئے نیں سلسلیاں وچ۔ پرندیاں دی چہچہاہٹ سنائی دے رہی اے اور نال دیکھو ایہہ کنڈیاں والے بوٹے، ایہدے نال ایہہ بڑے، ایہنوں پنجابی چ کہندے نیں سول تے کنڈا سول تے ایہہ بڑی زور دی چبھ جاندا وے۔ اسیں جدوں چھوٹے ہوندے آنے ہونے ساں تے دیکھنے ساں تے چبھدا سی نا، پیر چ اکثر کانٹا چبھ جاندا اے۔ اوہ ایہی کنڈے ہوندے نیں ایہناں بوٹیاں توں جیہڑے ڈگ جاندے نیں۔ بڑا خطرناک پودا اے، پتہ ناں کی اے، ایہہ کنڈے ایہدے بڑے خطرناک نیں۔ ڈھلدا سورج ہو رہیا وے، سورج ڈھلن والا وے۔ اسیں ایتھے آ گئے زمیناں دے اپر، بڑا پیا چنگا لگدا وے، اینا مزہ پیا آندا اے نا ایتھے۔ خاموشی، اک قدرت دی خاموشی اور جیہڑا اک نیچرل تہانوں احساس ہوندا اے نا کہ کنا اچھا پیا لگدا اے کہ بالکل پرسکون، نہ گڈیاں دا شور اے تے نہ کچھ اے۔ تے لوک اپنے کم کاج کر رہے نیں، اپنے کم کاج دے سلسلے چ مصروف نیں۔ ایہہ سامنے وی آ رہے نیں، جانوراں دا چارہ کٹ کے فیر لوک لے کے جاندے نیں۔ میں تہانوں دکھانی آں۔ آہ دیکھو، جانوراں دا چارہ کٹدے نیں اور فیر گھر جا کے جانوراں نوں کٹ کے پایا جاندا اے۔ ایہہ دیکھو، ایہناں نے وی چوڑیاں، اوہی چوڑیاں پائیاں ہوئیاں نیں۔ روپاں، روپاں کہتے ہیں نا اس کو؟ ہاں۔ ہاں، ہاں۔ ایہہ دیکھو چارہ۔ چلو بھئی، اب جان گے ہن اپنے جانوراں نوں چارہ کٹن گے۔ کنی محنت کردیاں نیں عورتاں۔ دیکھو، جیہڑی کھیتاں چ کم کردیاں نیں عورتاں، کہ سارا دن ایہناں نے کھیتاں چ کم کیتا وے اور ہن جیہڑا وے ایہہ چارہ کٹ کے گھر جان گیاں، جانوراں نوں چارہ پان گیاں، اپنی ہانڈی روٹی دا وی کوئی انتظام کرن گیاں۔ تے کنا مشکل اے۔ دیکھدی پئی اے وچاری، حیران ہو رہے نیں میرے ول دیکھ کے، میری سٹک ول دیکھ کے تھوڑا جیہا حیرانگی دا اوہ وچارے عنصر شامل اے۔ زمیناں دے وچ مور پئے پھردے نیں، ایہناں نے مور وی رکھے ہوئے نیں اور بڑے مزے دے نال پئے پھردے نیں۔ درخت اوپر وی اک مور بیٹھا اے۔ ایہہ دیکھو جی۔ اک دا پودا دیکھ لو۔ بچپن وچ جدوں اسیں چھوٹے ہوندے ساں نا، کتے وی نظر آنا سانوں تے اسیں ایہنوں توڑنا، اس پتے نوں، ایہدے وچ نکلدا ددھ، تے اسیں بڑا حیران ہوندے ساں کہ ایہہ ددھ کڈھیے۔ ایہہ ساڈا گیم ہوندا سی بچپن دا کہ پتے نوں توڑنا اور ایہدے وچوں جیہڑا لیکوئڈ نکلدا، اسیں کہنا ددھ والا پودا، کہ ایہدے وچوں ددھ نکلدا وے۔ ایہہ دیکھ لو بئی۔ ایہہ ہن پتہ چلیا بڑی افادیت والا پودا وے، ایہہ کئی دوائیاں چ وی استعمال ہوندا وے، لیکن بچپن چ جیہڑا ساڈا حافظیاں وچ سی، بس اسی حوالے نال اسیں جاندے ساں کہ ددھ والا پودا، کہ اسیں پتے توڑ توڑ کے اور ددھ کڈھنے ہوندے ساں ایہدا۔ پچھوں اسیں چلدے آ رہے آں، گاڑیاں دور رہ گئیاں نیں، اسیں پیدل چلدے چلدے آ گئے آں۔ سارا باغ دا جیہڑا وے نا، امب دا باغ پیا چلدا وے۔ بہت اچھا اور بڑا باغ اے امب دا۔ اس مختلف قسم دے امب لگدے نیں، لیکن ظاہر اے ہن تے سیزن نہیں اے، لیکن خاصا بڑے ایریے تے امب دے بوٹے موجود نیں۔ رستے وی تھوڑے اچے نیچے نیں، ڈر لگ رہیا کیونکہ اسیں عادی نہیں آں ایہناں رستیاں تے چلن دے، تے اس توں مینوں تھوڑا جیہا ڈر وی آ رہیا۔ پر ایہہ وے کہ چلو ہولی ہولی چلدے جا رہے آں، کوئی اینا مشکل نہیں۔ عورتاں کم پئیاں کردیاں نیں کھیت وچ۔ ایہہ گھاہ اکٹھا کردے پئے نیں۔ دیکھو کس طرح گھاہ کھود کے عورتاں کھود رہیاں نیں اور بچے نال نیں۔ کھیتاں چ کم کرنا کوئی آسان کم نہیں، خاصا مشکل اے، پر دیکھ لو کردے نیں بچے، اپنے نال لے کے آندیاں نیں۔ سارا دن ایتھے کھیت وچ رہندے نیں اور سارے بوٹے، جیہڑا ایکسٹرا جڑی بوٹیاں ہوندیاں نیں، کٹ کٹ کے، تاکہ پودیاں دے ارد گرد جیہڑا بوٹیاں اگ آندیاں نیں پودے دی حفاظت واسطے، اوہ سارا نالوں نال کڈھنا پیندا وے۔ اوہنوں صاف کردے نیں، فیر اوہ بوٹیاں آپ کٹ کے اپنے لے جاندے نیں اپنے جانوراں واسطے، اور یا فیر سکھا کے ایہنوں اگ جلا لئی جاندی اے یا جانوراں نوں پا دیندے نیں۔ اوہ دیکھو ہتھ دے نال کٹ رہے نیں، اوہنوں کڈھ رہیاں نیں اور فیر سر چ رکھ کے لے کے جان گیاں۔ کنا مشکل کم اے، تسیں دیکھو کہ اس طرح دھپ وچ کم کرنا۔ ہن تے خیر دھپ ڈھل گئی اے۔ چھوٹے بچے دیکھو، کنا معصوم اک چھوٹا بچہ وے اور اوہ بچے وی نال ہی آندے نیں اور اوہ کی کہندے نیں، فیر اوہناں نوں بٹھا کے عورتاں اپنا کم کردیاں نیں تے اپنے کم کاج نپٹاندیاں۔ لائبہ نوں میں کہہ رہی آں، لائبہ، جے میں ڈگ پئی۔ خالہ خود ڈگیں گی نہیں، مجھے ضرور ڈگائیں گی۔ اینے اچے نیچے رستے نیں، میرا پیر نہیں۔ چلیں، میں کہتی ہوں ادھر سے چلیں۔ چلو، اینے اچے نیچے رستے نیں کہ میرا پیر نہیں پیا پیندا۔ خالہ، آپ کی یہ والی ویڈیو مجھے بنانی چاہیے کہ آپ سے چلا نہیں جا رہا۔ یہ میں نے، مجھے یہ والی بنانی چاہیے تھی۔ اوئے ہوئے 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 ہوئے۔ آئیے باجی نا۔ ہم گئے نارے۔ ہم گئے نارے۔ اور میں گر گئی۔ جاننے کے لیے ویڈیو کلک کریں۔ ہاں، واقعی اس کا ہیڈنگ ایسی دے دیں گے۔ ایہہ چیکو دے بوٹے نیں، چیکو لگے ہوئے نیں، ہلے چھوٹے نیں، پر ایہہ بڑے ہون گے۔ ایہہ دیکھو، چھوٹے چھوٹے چیکو لگے ہوئے نیں۔ خالہ ویڈیو بنا، آئمہ گر گئی، آئمہ گر گئی۔ ایہناں نے بچیاں نے دتا وے، اطلاع دتی کہ آئمہ ڈگ پئی اے، کیونکہ چنگے اچے نیچے رستے نیں۔ مینوں تاں اپنا ہی خطرہ پیا ہویا، پر پتہ چلیا آئمہ گر گئی اے۔ ایہہ دیکھو، ایدھر نوں کھالا جیہڑا وے، ایدھر توں آ کے ایدھروں جا رہیا وے۔ ایہہ دیکھو جی، مرچ دی فصل اے اور ایہنوں پانی لگیا ہویا۔ اسیں نیچے تے نہیں اتر سکدے، پر نال میں تہانوں دکھا دینی آں، مرچاں لگیاں ہوئیاں نیں۔ کچھ مرچاں لال ہو گئیاں نیں، کچھ ہلے ہریاں نیں، لیکن ایہہ سارا کھیت جیہڑا اے، مرچاں دا کھیت اے۔ اسیں پنڈ وڈی ساری اسیں بنھ لئی اے، ایہہ جا کے تے پکاواں گے تے کھاواں گے۔ آہندا کہ فن کرن آیا۔ کنیاں خوبصورت لگ رہیاں نیں ہریاں تے لال مرچاں لگیاں ہوئیاں۔ نال نال اسیں چلدے جا رہے آں۔ اسیں تہانوں امب دے بوٹے وی دکھائے نیں، نال اسیں تہانوں چیکو وی دکھائے نیں، بیر دے درخت وی ایتھے ہیگے نیں۔ تے نال اسیں ایریا وی بہت، اوہ ظاہر زمینداراں دی زمین تے خاصی بڑی ہوندی اے، اوہی ٹر سکدے نیں، کیونکہ اوہناں نوں عادت ہوندی اے نا چلن دی۔ میں تے بھئی پسینو پسین ہو گئی آں۔ گھروں میں پا کے آ گئی ساں گرم سوٹ تے نال سویٹر، تے میں کہیا بڑی ٹھنڈ ہونی اے باہر، تے پر مینوں ہن چل چل کے پسینے آ گئے نیں۔ ہن اپنی ہمت دے گئی اے جواب، تے اس لئی اسیں تے ایتھے رک گئے آں۔ میں اوہناں نوں کہیا کہ تسیں آ جاوو تے میں فیر ایتھوں تہاڈے نال واپسی لئی رل جاواں گی، پر میرے چ اینی ہمت نہیں ہے کہ میں مزید اگے تک جاواں۔ لیکن جنا اسیں اج گھمے پھرے، بڑا مزہ آیا۔ جیہڑی صاف ستھری آب و ہوا ہوندی اے، اسپیشلی جتھے اسیں کھیتی باڑی علاقیاں چ جاندے آں، جتھے فصلاں لگیاں ہوندیاں نیں، اوتھے دی آب و ہوا بڑی صاف ہوندی اے۔ اینا سانوں کھل کے ساہ آندا وے اور بڑا صاف ماحول ہوندا اے۔ ایتھے دھواں نہیں اے، کچھ نہیں اے، بس ایہہ وے کہ فصلاں ہی فصلاں نیں، صاف ماحول نیں، بوٹے نیں، کتے امب دے بوٹے نیں، کتے چیکو دے بوٹے نیں۔ ساڈا اج دا جیہڑا نا بڑا چنگا رہیا۔ اسیں جیہڑا ٹرپ کیتا ایتھے، فارم ہاؤس چ آئے، اوہ بڑا ہی مینوں مزہ آیا۔ اسیں ہلے اوہ بکرے شکرے نہیں دیکھے، گاڑی تھوڑی اگے آ کے اسیں کھڑی کر لئی سی، اوہ ایریا اسیں نہیں دیکھیا، لیکن ایہہ ساریاں فصلاں دا اسیں جائزہ لیا، بہت چنگا لگیا۔ تے چلو فیر تہاڈے نال اسیں ملنے آں، اسیں تہاڈے نال ملدے رہواں گے۔ تہانوں اسیں اج سیر کرائی زمیناں دی، اپنے جیہڑا فصلاں لگدیاں نیں، اسپیشلی مرچ دی فصل دیکھو کنی اچھی لگ رہی اے۔ تے فیر ملنے آں انشاءاللہ، تہاڈے نال ملدے رہواں گے۔ اللہ حافظ تے رب راکھا۔ مغرب the time ہو گیا وے اور ساڈی واپسی دی روانگی ہون لگی اے۔ سورج ڈھل چکیا وے، نھیرا پے گیا وے اور اسیں چلے آں گھر واپس۔ اللہ حافظ تے رب راکھا۔ الما بڑھ گئی نا؟ ہاں۔